اللہ حضرات زیوکار آئیے اپنی آخرت دا فکر کیجئے۔ جوانا تو دنیا تے ہمیشہ نہیں رہنا، وہ بوڑھیا تو دنیا تے ہمیشہ نہیں رہنا، میری بہن تو دنیا تے ہمیشہ نہیں بیٹھیا رہنا۔ ایک وقت آئے گا قبر دی چھوٹی جی سامی دے اندر، قبر دے چھوٹے جے گڑے اندر جتے کربت بھی تیرے کو بدلی نہیں جائے گی، اتھے تیرے دفن کر دیتا جائے گا۔ اے دیکھو نا میں تو انو گل سمجھاواں، اے جڑے جڑے تسی مسجد دے اندر بیٹھے کھوئے ہو، جان جو نا مسجد دے اندر کتنی حوث ہے، ایک دوسرے سے بندہ عجیب جیا لگتا پیا ہے، پسینہ بڑھاندا پیا ہے، حالانکہ پنکھے بھی چلتے پہنے، ہوا تے خراج دا بھی انتظام ہے۔ اس مسجد دے اندر تسی انہیں بندے جماؤ، لیکن حوث دی وجہ کر کے تہاڈا برا حال ہوندا پیا ہے۔ میں بولدا پیا ماں، مینوں پسینہ آندا پیا ہے۔ ذرا تصورات اندر سوچو تے صحیح نہ، مسجد دے اتنے بڑے کمرے دے اندر تسی اینے جڑے بیٹھے ہو تے حوث برداشت نہیں ہوندا کہ جدوں قبر دی چھوٹی جی سامی دے اندر تینوں کلے نوں بٹھا دتا جائے گا، تیرے جسم تے مٹیاں پا کر کے اندازہ کر او تو حوث دا عالم کی ہوئے گا، وہ تو پسینے عالم کی ہوئے گا۔ تیرے جسم جو نکل والا پسینہ تیری کھلڑی کال کے رکھ دے گا، تیرے جسم جو نکل والا پسینہ تیرے پیٹ دیاں تیریاں بسیدہ کر کے رکھ دے گا، تیرے جسم جو نکل والا پسینہ اللہ دی قسم کر کے تیرے جسم نو کھوکھلا کر کے رکھ دے گا۔ تیرے جسم جو گندیاں بدبوان لگ پھین گیاں، جنہیں مردار بھی جو گندیاں بدبوان آیا کر دیا نے۔